اللہ وسلم علیک یا حبیب اللہ زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا جے رب نے نبی نو بنایا نہ ہوتا زمانے تے کوئی بھی آیا نہ ہوتا زمانے تے کوئی بھی آیا نہ ہوتا جے رب نے نبی نو بنایا نہ ہوتا زمانے تے کوئی بھی آیا نہ ہوتا نہ اسلام ہوندا نہ پردے نمازاں نہ اسلام ہوندا نہ پردے نمازاں نہ اسلام ہوندا نہ پردے نمازاں جے سید نے کنبہ کوہایا نہ ہوندا جے سید نے کنبہ کوہایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا جے رب نے نبی نو بنایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا کوئی شہر ہوندا نہ دنیا تے یارو کوئی شہر ہوندا نہ دنیا تے یارو جے رب نے مدینہ بنایا نہ ہوندا جے رب نے مدینہ بنایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا جے رب نے نبی نو بنایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا جے صدرہ نہ ہوندا نبی نو عرش تے جے صدرہ نہ ہوندا نبی نو عرش تے جے صدرہ نہ ہوندا نبی نو عرش تے عرشانو رب نے سجایا نہ ہوندا تے عرشانو رب نے سجایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا جے رب نے نبی نو بنایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا کیویں پڑھدے حیدر نماز اثر نو کیویں پڑھدے حیدر نماز اثر نو جے سورج نو واپس بلایا نہ ہوندا جے سورج نو واپس بلایا نہ ہوندا زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا
رب نے نبی نو بنایا نہ ہونا زمانے تے کوئی بھی آیا نہ ہونا سبحان اللہ ماشاءاللہ جو بہت ہی اچھے انداز کے ساتھ آقا کی بارگاہ میں مداخلے کر رہے تھے. اس دعا ہے اللہ رب العزت ان کے علم و عمل میں مزید برکتیں عطا فرمائے. سامعین محترم میں خطاب کے لیے دعوت دینا چاہتا ہوں. تو میں کہہ رہا ہوں کہ ارباب نظر میں کوئی ایسا نہ ملے گا